دعوت دے ساں تھوڑی تالیاں دی گونج وچ سائیں محمد ممتاز خان سر او کے سٹیج تے تشریف لے آویں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے مقالے دا عنوان ہے سرائکی وسیب دے لوک میلے میلا لفظ میل جول تو نکلے میل جول رل باون آپس دے وچ دکھ درد ونڈاون تے ہک بے دے نال رل باون دا نا ہے لوک میلے اسادی تہذیبی حیاتی تے ثقافت دا ہک سونا پر بہار خوشیاں تے سرمستیاں ہیں جھمرے پیندا ہویا اظہار ہیں لوگ ثقافت دی این دھرتی دے وسنیکاں دی تہذیبی حیاتی دا سنگھار ہیں تاریخی تے ثقافتی حوالے نال سرائکی علاقہ اپنی ایک نویکلی سنجان رکھ دے این ثقافت وچ صحراواں تے دریاواں دیاں کنڈیاں تے وسن والے او لوگ شامل ہیں تے انہاں دی سونا اگلیندی ہوئی دھرتی بھی شامل ہے جنہاں دیاں فصلاں بھی این ثقافت دا ایک حصہ ہیں سرائکی وسیب وچ ایک پاسو تا روہی تے چولستان ہے تے دوجے پاسے سادہ دامان تے تھلے اے سادے علاقے دے چولستانی روہیلے شادی پنی دیا رسمہ کئی کئی دیواراں تے جاری رکھ کریں پرے پرے تے وسن آلے عزیزاں رشتے داراں تے یاراں دوستاں دیا قربتاں دی چس چیلن ایویں اے لوگ ہار دی کڑک دی دھوپ تے پوہ دی شدید سردی دا مقابلہ کرن کیتے ہمیشہ شوخ رنگے دے لباس پہنن شادی خوشی تے موقع تے رنگ برنگے ویس من بھاونیاں رسمہ گیت سہرے جھمر دے مختلف انداز اٹھان دے رقص اور ان دے نال نال سارے گھوڑیاں دے ناچ اے سارے میلے دا ایک خوبصورت حصہ ہیں ایویں ہی توارے وسیب دامان دے وچ ایک میلہ جینا نا کے میلہ کیول رام ہے جرا بلوٹ شریف دے وچ منعقد کیتا ویندے اور او بلوٹ دیاں چار اتواری جن دے وچ کے چیتر دے مہینے دے وچ خوبصورت ایک میلہ قائم کیتا ویندے ان دے نال نال سارے وسیب دے وچ چنن پیر دے ناں تو ایک بہت وڈا میلہ جیڑا کہ سارے وسیب دے تمام رنگاں نال بھریا ہویا ہوندے پیش کیتا ویندے انہاں میلیاں ٹھیلیاں راہیں پرے پرے تے وسن والے یار عزیز رشتہ دار نال اجتماعی میل ملاقاتاں سارے اٹھاں بھیڑاں بکریاں تے دوجے مال ڈھانڈیاں دا ویچ وٹا سارے گھراں کو سنگھارن والے سامان تے نال نال تریمتی دی خریداری بھی شامل ہے میلہ چنن پیر تے میلہ او شریف تو علاوہ سارے وسیب دے وچ بے وی کئی میلے تھینن تے انہاں میلیاں وچ کئی تا اے جے ہن جڑے کنک دی فصل پک تے تیار تھی ون دے بعد منائے وینن دوجے میلے او ہن جڑے کہ بزرگان دین تے اولیاء کرام دے عرس دے دیواراں وچ منائے وینن تریجی قسم دے میلے او ہن جڑے موسم دے نال جڑے ہوئے ہن جیویں ساون دے میلے ایویں ہی سارے میلیاں کو ساونڑی بھی آکھیا ویندے تے وساکھی بھی آکھیا ویندے تے آخری گل اے ہے کہ اج دے دور دے وچ میلہ ٹینشن کو دور کرن دا ہے خوبصورت تے سونا اکٹھ تے ایں کو پروموٹ کرنا چاہیدا ہے تے آخر دے وچ سارے بہاولپور دے ایک شاعرن جہانگیر مخلص صاحب جنہاں کو اساں مزاحمتی شاعری دا سب تو وڈا شاعر منے نے میں انہاں دے ایک چھوٹا جہاں شعر پڑھ سا تے ول اجازت گنزا اکے جی نگری اے میرا ساول اکے جی نگری اے میرا ساول جو زندگی دا الائی کہنی نہ کوئی در ہے نہ کوئی ولی کھا سدھ سنیہا صدائی کہنی اسا کو سدھ ہے اساں الے سو تنال سانجھا شعور کھلسی اسا کو سدھ ہے اساں الے سو تنال سانجھا شعور کھلسی توڑے جو کنڈیاں دی شاخ ہو سی غلاب دا پھل ضرور کھلسی